علیہ الصلوۃ والسلام دے اشاق السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دی محفل سجی تے ایڈے پیارے پیارے لوگ آئے بیٹھے۔ اللہ کریم پیارے حبیب دا صدقہ اج دی اس محفل دا صدقہ سارے دیاں جھولیاں بھر دے۔ اللہ کرے کہ آج اس محفل تو کوئی ناکام نہ مراد تے خالی جھولی نہ منجے۔ اللہ پاک پیارے حبیب دا صدقہ سارے دے دامن اپنے تے پیارے حبیب دے دامان عطا دے نال بھر دے وے۔ اللہ کریم دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیت المؤمن خیر من عملی، یعنی بندے مومن دی نیت اس دے کام تو بہتر ہوندی۔ اچھی نیت نہ ہوئے تو اچھے کام دا بھی ثواب نہیں ملدا۔ اللہ کریم اساں اچھی نیتاں دے نال ایتھے بیٹھ کے محفل پاک اٹینڈ کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ کرے کہ ہر قدم تے جڑ تسی گھروں تشریف لے کے آئے ہو اس وقت تو لے کے گھر واپس ہونے تک اللہ کرے کہ اللہ دے فرشتے اساں سارے دے اسے بے حساب اجر و ثواب لکھتے رہن۔ محفل پاک کے دوران چاہے تلاوت کلام رحمان ہوئے، حمد باری تعالیٰ ہوئے، ثناء سرکار ہوئے، سلسلہ بیانات ہوئے، یا پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے اہل بیت دی محبت تے نعرے لگائے جا رہے ہیں، ہر لفظاں ہر گلاں نہایت عقیدت تے احترام دے نال سننا تے اپنے دل دے اندر اتارنے دی کوشش کرنی انشاءاللہ عز و جل۔ انشاءاللہ اگر اسی آگ چھڑے نا تسی سمجھو مہر لا گئے۔ پیارے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دا نام نامی جس لئے اساں نے کنہ کول گزرے سے سماعتاں کول گزرے تا اساں صلی اللہ علیہ وسلم دے گلدستے پیش کرنے چاہیے۔ اللہ پاک پیارے حبیب دا صدقے محفل پاک دیاں ساریاں برکات عطا فرمائے۔ اللہ پاک با ادب محفل اٹینڈ کرنے دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس ٹائم کوئی بندہ میری ذات تے ایک بار درود پاک پیش کرے اللہ تعالیٰ اس تے 10 رحمت نازل کریں۔ اللہ پاک دی ایک رحمت اتنی کہ زمین و آسمان یہ ساریاں حاجتاں پوریاں ہو رہی ہیں، تو جس بندے تے 10 رحمتاں ہو گئی ہیں تو اس کی تو قسمت دی کیا کہنے۔ مل کی بارگاہ رسالت مآب دے اندر گلدستے درود پیش کرساں، کیونکہ جس ٹائم تک اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے گلدستے درود پیش نہ کراں اس ٹائم تک اساں دی دعا اساں دی عبادت آسمان تے زمین دے درمیان لٹکی راندی معلق راندی۔ اللہ پاک دے حبیب دی محبت دے وچ عقیدت دے نال احترام دے نال گلدستے درود کوئی لب چپ نہ ہوئے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور من نور اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور من نور اللہ۔ گج وج کے درود پاک دے گلدستے پیش کیتے کرو، کیونکہ دروداں دی محفل سلاماں دی محفل، یہ محفل جڑی نا دروداں دی محفل سلاماں دی محفل، محفل نبی دے غلاماں دی محفل کہ نبی کریم